التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی هذه الساعة وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلم وعین عطاء تسکنہو ارزقا توعن وتمتعہو فیہا طویلا۔ یا محمودو بحق محمد المصطفیٰ، یا آلاؤ بحق علی المرتضیٰ، یا فاترو بحق سیدہ سلام اللہ علیہا، یا محسنو بحق حسن المجتبیٰ، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ مالک چودن دا صدقہ حاضرین دا صف مظلوم تے ٹرایا قدم قدم عبادت عظیم شمار فرما۔ مالک عزدران مظلوم کربلا جو انجمن در عباس نال مالک تعاون کر رہے ہیں، مالک انہاں دے تعاون اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما۔ مالک حاضرین دے مرحومین دے درجات بلند فرما، پریشانیاں دور فرما، رزق مال وچ اضافہ فرما، جو مریضن شفائے کاملہ و عاجلہ نصیب فرما۔ مالک ذکر دا صدقہ کڑیاں جھولیاں اولاد وستے سکدین، مالک حیاتیاں والے ماتمی پتر نصیب فرما۔ پر اشوب زمانے مالک ذکر دی آپ حفاظت فرما۔ مالک ساکو سیرت آل محمد تے عمل پہ رحمان دی توفیق عطا فرما۔ ہر جا جتھے بھی عزداری ہو رہی ہے مالک ان دی حفاظت فرما۔ پہلی اور آخری دعا، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الحجت بآواز بلند صلوات۔ یہ مہربانی کر کے اگے آوے سو کیونکہ بعد اچ بندے نو جگہ مل ویسی ایک صلوات پڑھو تے دو قدم اگاں ونجے جا کافی پئی تھوڑا اگاں تھوڑا اگاں ویسو جو بعد اچ آون والے مومنین بارگاہ اچ بہ ویسن۔ نعرہ تکبیر، علی دے اللہ کا نام بلند ہے اچھے آواز نال گواہی دیو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بھائی ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ حیدری، قلبی حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمنت لعنت، خاندان تطہیر تے بآواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات۔ ونورا قلوبنا بمصائب الحسین مظلوم دی ذات اونچی صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات۔ صاحب جاؤ جبل میرا جبل برا کیول علام، اسمہ منور مقدس مرفوع منقوش فی اللوح والکلام صلوات۔ الصلاۃ والسلام علی وزیرہ
وخليفته وابن عمه علي بن أبي طالب نجد والد ذات اونچی صلوات زینت المسجد والمنبر فاوت الهدي والبدر والهنين وبير الألم أبي الحسن والحسين سيد الأولياء والصلوات الصلاة والسلام على سيدات جدا مستی آئی اتنے عزادار آئے بیٹھے ہو جدا محمد دی دھی یتیم و یہ مظلومت المحرومت انحق میراث ابی جدا خالی والی ہے التي قالت صبت عليها مصائب لو انها صبت على الايام سرنا لياليا واولاده طيبين الطاهرين للحسن المعصوم المسموم جلال پر علیہ مسموم وادنی جنو کئی وار زہر ملے جیندہ جنازہ قبرستان واپس والے والحسین الغریب المظلوم شبیر دے مکانیوں غریب تے مظلوموں نوادنی جڑا ساڑھے ترائے گھنٹائیں چکتر لاش گلے جاوے ہر عید تے ہر کوئی خوش تھیندا ہے تے کوئی عید نہیں راس ازا کو ہر عید تے تحفے ہائے اللہ شاندے جتے امت نے آل ابا کو روئے دی کیڑی گلے پہلی دتے آلیا رون دی رہی تے گلہ عباس بھرا کو ڈوجھی دتے بچڑے ہائے مسلم دے اما بعدو بسم اللہ الرحمن الرحیم مما تعالی حب آل محمد مات شہیدہ صلوات دعا ہے خلاق اعظم توڑا ٹرایا اپنی برگاہ منظور تے مقبول فرمانا تکمیل مجلس دی خاطر دو سترہ فضیلت مومن دے متعلق جو مومن دا مقام کیا ہے مومن دی منزل کیا ہے آکھن والا نبیان دا سلطان ہے جہن دی زبان دی صداقت دی گواہی دشمن دیندا ہے نیاز حسین تھوڑا تھوڑا بولے سو اگر مصطفیٰ آکھے جو این پہاڑ دے پیچھے دشمن حملہ کرن والے تا آدن صادق و امین سچ بھی آتے ہیں زندگی اندراز وہ مصطفیٰ پہ فرمیندے مم ماتا اللہ حب آل محمد ماتا شہیدہ نیاز حسین توجہ معصوم پہ فرمیندے جیڑا بندہ اپنے دل وچ آل محمد دی محبت معرفت رکھ کے اس دنیا تو ٹر ونجے او کو مردہ نہ آکھو وہ شہید ہے اور زندہ ہے السلامت وہ کو مردہ نہ آکھو وہ شہید ہے وہ زندہ ہے اندہ ربہم یرزقون قرآن دی آیت ہے بھائی زندہ اور خدا کل رزق حاصل پیا کرتے ہیں
بھئی آیت خدا فرمائندہ زندہ ہے ولا کلا تشعرون، لیکن تساں شعور نہیں رکھتے۔ اور میں پہلی 70 فضیلت دی آکھواں موالیان حیدر قرار دا مجمع، ایک بندہ چھیویں مولا کو لایا، آدھے مولا کیویں ہو سکدے بھئی ایک بندہ مر گئے قبر اچ دفن ہو گئے، وقت او زندہ کیویں ہے، وقت او شہید کیویں ہے، جڑا زندہ ہوندے او سن دے گل دا جواب دیندے۔ معصوم فرمیندن وقت سن جڑا شیعہ اسنا عشریہ خیر البریہ ساڈے منن والا اس دنیا تو ٹر ویندے، قبر اچ ون کے مولوی او دا موڈا ہلا کے نہیں آتا اسما افہم سن اور سمجھ۔ السلامت زندگی دراز بولا سلامت سن اور سمجھ۔ بھائی کو جگہ چھوڑے سو بھائی جا کے نیاز حسین اسما افہم سن اور سمجھ۔ اچھا قرآن دا تلاوت قرآن دی ضرور کیتی کرو۔ معصوم فرمیندن جڑے گھر قرآن دی تلاوت ہوئے او گھر آسمان تو زمین تے ایویں نظر آندے جویں زمین تو آسمان تے ستارے نظر آندے۔ قرآن پڑھو بھائی ادنان بھائی مظہر، قرآن اچ اللہ نے موت دا ذکر کیتا ہے 65 مرتبہ۔ بول کے جواب دیو کتنی مرتبہ؟ 65 مرتبہ۔ اور زندگی دا ذکر مالک کیتا ہے 79 مرتبہ۔ پڑھے لکھے دنا چہرے عظیم عزادران مظلوم کربلا 65 مرتبہ موت دا ذکر، 79 مرتبہ زندگی دا ذکر۔ ہن بندہ دیکھ سا جڑا حاضر بیٹھے 70 تے نہ بولا، قرآن پڑھن دے بعد پتہ لگ گئے موت اور زندگی دے درمیان فاصلہ 14 ہے۔ زندگی دراز توجہ ہے نیاز حسین، تھوڑا تھوڑا بولے سو فضیلت دی 70 تے کیونکہ زبان دے گناہ معاف تھی وینا، اور میں تو فضیلتی مومن دی کھڑا رسینا۔ پڑھے لکھے دنا چرے 65 مرتبہ موت دا ذکر، 65 14 شامل کرو 79 مرتبہ زندگی دا ذکر۔ پتہ لگا موت 14 شامل ہومن زندگی بن ویندی ہے، زندگی 14 نکلے نا موت بن ویندی ہے۔ السلام السلام یعنی کہ معلوم ہویا جڑا بندہ آل محمد دی معرفت محبت رکھن والا مومن ہے، اس مومن نو کدی موت نہیں آ سکتی۔ 2 حدیثہ اور مصطفیٰ پہ فرمیندن من ماتا علی حب آل محمد فتح لہو فی قبرہی بابان الی الجنہ۔ معصوم فرمائندن جیڑا بندہ اپنے دل آل محمد دی معرفت رکھ کے اس دنیا تو ٹر دے، او کو قبر چوان کے جنت دا انتظار نہیں کرنا پوندا، او دی قبر چو 2 دروازے جنت دے پاسے کھول ویندے۔ زندگی اندراز اگلی حدیث موالیان حیدر قرار، معصوم فرمائندن پہن من ماتا آخری 70 اللہ حب آل محمد جا اللہ قبرہ مزار ملائکت رحمہ۔ بیدنان معصوم فرمائندن جہڑا بندہ آل محمد دی محبت رکھ کے دنیا تو ٹر ونجے ان دی قبر کو عام نہ سمجھا کر، آسمان تو ملائکہ مومن دی قبر دی زواری کرنا دے۔ زندگی دراز اے ہے مومن دا مقام۔ عزادار و ماتمیوں شروع حسین دا محرم ادھے ہی رومن واسطے مخصوص ہیں، راتی بھی رومن واسطے مخصوص ہیں۔ اس عظیم عزادار سارا دیں جلوس ہیں چرانا ہے، شب داریاں کرنی ہیں، ماتم کرنے ہیں۔ ماتمی عزادارو حسین دا ذاکران منت کرنا، کل ہے 7 محرم، جنہ بندہ کولوں سیاہ لباس ہیں، کل تو مہربانی کرائے کالے کپڑے پا لوائے، جیڑی جا تو گزرو جس مقام تو گزرو بندے ویک کیا کہ اے حسین دا عزادار اے حسین رومن پہ ویندا ہے۔ اجرکم اللہ اجرکم اللہ۔ اگر کہیں کل نہ ہو میں تو وقت ضروری نہیں، ان دی مجبوری ہے۔ اگر ہن پتہ کو سیاہ لباس کل تو کوشش کریں پا لویں۔ عزادار و ماتمیوں میں پڑھن
اج عباس دے بھڑینجیاں دی شہادت اور یقیناً مجلس سے چھوٹی اولاد والے پیو پردے چ ماما بیٹھی ہیں عزادارو ماتمیو عباس دی بھین دا خرچہ ڈھیرے جڑے لاہور وان کے نا عباس دی بھین کو مکان دین دیو حسین دا ذاکرہ توڑی منت کرے نا بازار دا مزدور ہیں کتھائی مزدوری کر دیں سارا سال اپنی مزدوری چو تھوڑے تھوڑے پیسے جمع کیتے کر تیرا پیسے ڈھیر جمع تھی ونجن نا تے آ ونجے ذی الحج علی عید اللہ پتر دیتے نہیں اللہ دھیاں دیتی نہیں ایک دو چولے چبڑوا میں دھیاں پتران نار لا کے لاہور عباس دی بہن دی ذریع دیوان کی آنکھیں عباس دی بہن تینوں پتران دی مکان دے مڑا کھڑا اللہ مان اللہ مان اللہ مان ماں حسین دی راضی ہوئے شالا اپنے دکھا اچ کڑائی نہ روو عزدارو جنہ وطن تو ٹوری ہے نا عباس دی بہن 6 سکے پتر نالن 4 بھرا 2 دھیاں 1 وارث ماتمی عزدارو سار دی چادر لیا قرآن میرے سار تے رکھ جڑا شام دیاں قیدن نبھا کے عباس دی بہن وطن تے ولیے پتر ہے جو پتر نال کوئی نہیں اللہ مان اللہ مان اللہ مان بھیرا مائیں چو بھیرا نال کوئی نہیں اور جڑا دھی رکھ دے ان بندے تے ہائے کرنا واجب ہے عباس دی بہن دا خرچہ ڈھیرے ہر کہیں کربلا پتر رتن راضی دی بہن 2 دھییں شہید کرایا اللہ مان یار بڑے عظیم عزادار مولا تو انہیں کوکا قبول فرماوے میرا مولا انہیں آوازاں تے رحم فرما جوانی نصیب ہوئی ماں پیو دے نصیب ہوئے ہائے کر کے رومن والے عزادارو 2 پتر میری سین دے کربلا ماں میں حسین تے شہید ہوئے عزادارو ماتمیوں 70 روکھئے مجلس سے کوئی سید بیٹھے میں نے معاف کرے سی اگر پردہ پاواں غاز سے بنداں تو ماتم ضرور کریں عزادارو 1 دھی جناب مسلم دی ان شہید ہوئے جی میں حسن دا یتیم قاسم سے اللہ مان اللہ مان اللہ مان کہ نا بندے کو سمجھ آئیے انہاں ہائے کیتی ہے جے کو سمجھ نہیں آئی وہ کو سمجھا چھوڑا جی میں حسن دا یتیم قاسم تقسیم آئی انہیں مسلم دی دھی تقسیم آئی اللہ مان اللہ مان اللہ مان ماں حسین دی راضی ہونے ماتمی دارو 2 شہزادے شام میں غریبہ ماں تو نکھڑ گئے عزدارو جڑے پتر گلیندی توڑے کل ڈھیر سفر کوئی نہیں لاہور آ ستی ہے عباس دی بھین اور میں نے ایک گل دا جواب دیو ایڈے جو اوکھے سفر کر کے پتر گلیندی لاہور آئیے کیا پتر لب پیا سے اللہ مان اللہ مان اللہ مان 4 دہاڑے رہ گئے نہیں راج کے مکان دے لائے پتہ نہیں بات آندے سال کون ہو سی جڑا سفت بے کے مکان دے سی ماتمی دارو 1 دھی کربلا دی شہیدہ 2 دھی جڑے دھیاں دے پیو بیٹھے ہو نا دھی دی رج کی خدمت کی تھی کر اگر اللہ جائیداد دیتی ہے دھی دا حصہ ضرور کٹیں پتران دے ٹھیک ہے لوگ پتران جائیداد دین دن لیکن یقین کرائے جدہ بندہ دنیا تو تورے نا پتر جائیداد ونڈین دن ادھر فلاں مکان تیدا فلاں پلاٹ میدا یقین کرائے دھی جیدی غریب ہوئے نا پیو دی منجی ناب کے ہکا گل کریں دیئے بابا میرا پے کا دروازہ بند ہو گیا ہے بابا تیرے بعد تیرے پتران دی مرضی ہے کوئی میں نو جانے اللہ مان یا سیدہ حوصلے نال ماں حسین دی راضی ہوئے اور اللہ نصیبہ لے بندے نو دھی دین دے جدہ اللہ دھی دے بھی نا تے لوگ تینو تانے مارن وہ کو آکا کر زبان بند کر دھی اللہ اگر دھی دا مقام تھوڑا ہوندہ اللہ نبی کو پتر دے ویا دھی نہ دے ویا ماتمی دار وجہ کیا ہے یہ 70 جتھے پڑھئے بھائی مظہر میرے حصے دی مکان مکمل ہو گئی عظیم عزاداران دا مجمع ماتمی عزادارو دھی پیو دے دکھ برداشت نہیں کر دی اگر اللہ پتر دیتے ہی پتران دے نصیب چنگے ہومنے باق سلامت ہومن پتر دا قصور ہوئے نا چاچا تے پتر نو جھنک دے
کئی کئی دہاڑے تیرے نال نہ بھولے سی کوئی فرمائش پوری کر سیں بازار جو تحفہ لے دے سیں پیسے دے سیں تیرا پتر تیرے نال راضی ہو سی جیڑا ماتمی مجلس سے چایا بیٹھے اگر اللہ دھی دیتی گئی مجلس دے بعد گھر لگا بنجے تیری دھی دا جرم نہ ہوئے بن کے دھی نہ جھنک دے میں جھنک دے من دے بعد گھر تو باہر کرو بنجے کچھ دیر تو بعد ورسے کہیں ویلے تیرے سجیوں والا سی کہیں ویلے تیرے کھبیوں والا سی اکسی بابا تھک گیا ہے تینوں پانی دے ماں المان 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 یا سیدہ کربلا جیسی روحانیت ماں حسین دی توڑے تے راضی ہوئے میرا مولا او ہانج ڈے میں جیندے تے بطول راضی ہوئے ماتمی دے دارو خیرات پینائے میں وین دے قریب آواں دوجی دھی میں کہ نا دھیاں پیو دے دکھ برداشت نہیں کریں دیاں 12 محرم لٹو یا کافلہ جڑا کوفہ پہنچے نا عزدارو ماتمی ہوتے زخمی سار بابے دا لٹکو یا ریٹھے سی عزدارو اٹھ دی کھڑ تو جھڑی میری سین دی شہادت ہو گئی اجرو کمان اللہ اجرو کمان اللہ میرا بارما کئی نوازہ تیرہم فرما انہ دی مکان قبول فرما 2 شہزادے جنہ دی غربت میں شروع کی تھی درجات بلندوں میں بابا مرحوم حاجی عاشق حسین قیامت دے او پڑھ دیں دعا منگی کرو شالا چھوٹے سانج کوئی بال یتیم نہ ہوئے مت پڑھ دیں مقدر عباس دے بھڑیں جیان دا 9 ذی الحج بابا مارا گیا 10 ذی الحج زمانہ خوشیاں پیا کر دہا شہزاد زندان دے قیدی بن گئے اجر و کمان اللہ اجر و کمان اللہ اجر و کمان اللہ زندان او ملے جن دے جہات کو ہاتھ نظر نہیں آندہ گرم زندان چھوٹا 4 سالان دے نام ابراہیم ہے وڈا 6 سالان دے نام محمد ہے جلال پر بھٹیاں دے ماتمی دے دارو عالم پورے آلے ہو اوکھی جہی سترے ای ظالم آکھے اے خصوصی قیدین بادشاہ دا حکم ہے 24 گھنٹہ تو بعد 2 روٹیاں خشک جو دیاں 2 جام گرم پانی دے شہزادے رکھے نہ سارا دے روزہ جدہ افطاری دا ٹیم ماتمی دا دارو گرم پانی لباں تے لگدا ہائی صابر اتنے ہائے منہ چکر دے ان کربلا آلے پاسے آدھے ان مام حسین دا اصغر تیری تست و قربان اور بھاویں گرم میل تگی آئے مگدہ پانی آ مسلمان مرے تیر آئے اجر و کمان اللہ اجر و کمان اللہ حوصلے نال شالا اپنے دکھاں چ کدائی نہ روو ماتمی دارو بڑی اوکھی جی 70 تے آ گیاں 10 ذی الحج شہزادے قید ہوئے ماتمی دارو 31 یا 32 دہاڑیاں تو بعد کشور عصمت دیاں شہزادیاں کربلا تو کوفہ آئیں اور چھوٹے بچے ماما نال بڑے مانوس ہوندن ماں دی خوشبو چھوٹے بچے نوں بہت جلدی آن دیئے ماتمی دارم دردہ کھڑا روایت ہوکھئے 12 محرم ایک کافلہ لٹ ہویا اس گلی چو گزرے اس دیوار نال گزرے جہیں دیوار نال جوڑی قید بیٹھی آئی چھوٹے شہزادے وڈے دے کر لیتے بھائی پاتی گئے ادھویر میں نو اممہ دی خوشبو پیان دیئے اللہمان اللہمان حوصلے نال بھیرا دے منہ تے ہاتھ دیتا ہے ادھے ویرن خاموش ساڑی ماں اللہ دی رضا دی کہہ دینے اسیں اللہ دی رضا دے کہہ دیئے ماتمیہ دا دارو 1 سال درسا شہزادیاں زندان اچھ گزارے جدہ سال گزرے نا نیاز حسین دکھائے میرے پاس سال درسا شہزادیاں نو گزرے چھوٹا شہزادہ ہون 5 سالن دے بڑا 7 سالن دے پورا 1 سال زندان کھا گیا چھوٹا شہزادہ وڈے دے کول آ بیٹھے جڑا ماتمی آیا بیٹھے چھوٹے شہزادے اس انداز نال اپنے بدن دا گوشت نہ پے ادھویر ویکھنا میرے بدن دا گوشت زندان کھا گئے اللہمان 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 ادھویرن آکھنا کیا چاہنے ادھویر اگر ایو زندان رہیا نا اسا عید ماں تے بہنان دے رلے نہیں کر سکدے آدھے آکھنا کیا چاہنے آدھے جڑا دروغ زندان ہے نا آدھے ہو سکتا ہے مومن ہوئے سارے کل واقف نہ ہوئے اگر تو اجازت دے میں ایک تعارف نہ چکروں آدھے مشورہ تا ٹھیک دیتا ہی لیکن ڈر لگتا ہے اگے جائے کو تعارف کرنے ہیں ظلم بدھا چھوڑے دا ہے
عزدارو معمول مطابق دروگے کھانا رکھے آدن چاچا کھانا نہیں کھاندے ایک لازہ زندان چا اسا تیرے نال تعارف کرامنے اد یتیمہ دے لہجے چ درد اتنا آئی اد میں شہزادیاں دے سامنے آکھنا میں کہ حکم کرو پہلے وڈے شہزادے 7 سالن دے محمد چھوٹے چھوٹے ہاتھ جوڑن اد عارفو محمد المصطفیٰ مدینے آلے محمد کو جانا ہے اد میرا نبی ہے میں مصطفیٰ دا کلمہ پڑھ دا دوجہ سوال کیتے اد عارفو علی ابن ابی طالب ابو طالب دے پتر علی کو جان دیں آتے میرا امام ہے ہن جڑا 5 سالن دا پتر رکھ دے وہ بندہ ہائے کرے دور کھڑائی 5 سالن دا ابراہیم پہلے جوڑے بھیرا دے سامنے ہاتھ ودروگے دے سامنے ہاتھ جوڑے آتے تریجے سوال دا جواب میں کھلے آتے عارفو عباس ابن علی علی دے پتر غازی کو جان دیں غازی دا نام ہے دروگے دیا تلیہ زمین تے آ لگی ہیں آتے او غازی جن دے مان تے زینب مدینہ چھوڑا اللہ مان آمین مولا انہا آوازت رحم فرما جوانی نصیب ہو ماں پیو دے نصیب ہو جڑے مریض ہیں مالک صحت عطا کرے بچیاں دی زندگی دراز ہوئے عزدار و ماتمی ڈھیر ساری خیرات مل گئی مخدومہ سین تو آدھے میرے ترازی ہوئے ماتمی عزدارو آدھے اس سے عباس دی سکی بھین دے پتر ہیں عزدارو جلدی دنال زندان دا دروازہ کھولس ہون میں دسنا چاہنا این گھرانے چ وفا کتنی ہے کہیں قیدی نے پتہ لگے نا تیریاں قیداں چھوٹ گئی ہیں بھائی مزر قیدی اپنا سامان بھول ویندن لیکن ایڈے صابرن ایڈے وفادارن آدن چاچا اسا تیرے مجرم تا نہیں اسا تیرے قیدی تا نہیں تیری تا ڈیوٹی ہے شامل آئی اگر کوئی بادشاہ دی مرضی دے بغیر ایک قیدی چھوڑے ان دی سزا بن دیئے 50 کوڑا تم بھی چھوڑے نے 2 تیری سزا بن دیئے 100 کوڑا جڑا ماتمی آیا بیٹھے اسے جملے تے عزدارانوں میں ماتم کریں دا دیتا ہے ادھر چاچا تیرے گھر ہندریاں چھوٹیاں چھوٹیاں دھیاں ساڑھے چھوڑن دے جرمے جو تیری سزا راندی ہو سی تیری زندگی مک گئی تیریاں دھیاں رول نہ ویسے نہ قدمات ہاتھ لا کیا دے میریاں رول دیاں نہ رول جاویں شالا عید بہنا دے رلے ادھے میریاں رول دیاں نہ رول جاویں شالا عید ماں دے رلے اللہ مان یا سیدہ العظمت للہ ماں حسین دی راضی ہوئے اگر ہانج نہ آوے شکل بنا بے تیرے تے جنت واجبے اگر ہانج نہ آوے ہائے کر چھوڑ نال اللہ تیری ہائے دا گواہ بن منجے ماتمی عزدارو آدھے خیال کرائے رات کو سفر کرائے دن کو آرام کرائے بزرگی تائیں لفظ پڑھ دیں شہزادے ساری رات دوڑ دے رہے رات مک گئی تے کوفہ نہ موکا جی میں ظالم شکاری تو ڈر کے پرندے درخت دا اولا گھندن نا تالاب دے کنارے گھنا درختے شہزادیاں آ کے اولا گدے ان دے سامنے حارس ملون دا گھر رہی بے شمار دی لعنت کیتی کرو ظالم تے ان دی گھر والی بھی مومن ہے ان دی کنیز بھی مومن ہے صبح دا ٹائم ہوئے تے کنیز آئیے تالاب تو پانی بھرن ان برتن نال بھرے پانی عزداروں تے پانی اٹھ دیا لہریں نظر آئے سے 2 گلاب برگے چہرے پہلے ڈٹھے سایہ وقت ڈٹھی سے حقیقت عبرت انگل منہ پا کے آدھیے جائے ماں تو نکھڑ کے رات درخت چ گزاری نے پتہ کیتے نے او ماں جیندی ودی نے اللہ مان حق ادا کر چھوڑے وے یار ایویں حق بندا ہے رقیہ دے پتران دی شہادت تے رومن دا ایویں حق بندا ہے ماں حسین دی راضی ہوئے ماتمی عزدارو تعارف ہویس ادن سال ہو گیا ماں تو نکھڑ کے قیداں ودے نہیں پہنے ہیں جلدی دنال گھر گھنائیے مومنہ نو تعارف کرائے سی عزدارو ماتمیوں مدت بعد مومنہ چوٹیاں دھوئیں نویں کپڑے پوائیں نرم تے تازہ کھانا پردے چاہیوں یا ماما بہنا پردے سلامت ہومل اجیں کئی ماما 5 سالن دے پترنوں 4 سالن دے پترنوں ہتھا نال کھانے کھویں دین عزدارو ماتمی 5 سالن دے ابراہیم نو مومنہ بٹھائے زانو تے ایک لکمہ کھویں دیئے 5 واری رخسارن تے بوسے لیں دیئے ماتمی عزدارو 7واں لکمہ آئی ابراہیم دی اکھا نہیں ساون دے بدل بڑھن ہاتھ جوڑ کیا دی روندہ بیٹھے کنیز کوئی غلطی کی دیئے
گل چ بئی پا کیا تے کنیز نسدا تے مدت بعد اما دا پیار یار او جڑا وسدا مدینہ حال ساری ماں سانو انجے کھانے علمان علمان یا سیدہ میں نوکرہ ماں حسین دی راضی ہوئے مالک آنسو قبول فرماوے تیرا ہائے کیتا قبول فرماوے ماتمی عزدارو لے آئیے اتلے مقام دی چھاتے مومنہ بڑھائیں 2 بستر شہزادے آدن آج ہے عید والی رات عزدارو بندے مسافر ہو میں نا تے پردیس کم کر دے ہو میں کراچی لاہور تے عید تے جتنی بھی مجبوری ہوئے چھٹی لے کے اولاد گھر ضرور آندن عزداروں میں 70 پڑھنی جڑا اولاد رکھ دے عزداروں عید علی رات ہوئے نا تے کہیں ماں دے ہومن 5 پوتر عزداروں آ ونجے عید علی رات 4 کول لئی بیٹھی ہوئے 5واں قیدی نہ ہوئے تعلیم دے سلسلے گھر تو دور ہوئے ماں دے سامنے کھانا آوے ماں کھانا نہیں کھا دے وارث نوا دیئے پہلے او پتر منگا جڑا پردیس گیا ہویا ہے علمان کر لویے وین عزدارو دیر رو بیٹھے میں وین دے قریب آماں تھک ونجنا فطرت شامل ہے لیکن عزدارو ماتمیوں مدینے کوئی آوے نہ آوے لاہور نیڑے ہے مدہ یقین ہے لاہور علی سین پتران دی مکان جھلن آئی بیٹھی ہے آج ان مکان دیوائے جو ماتمی عزدارو تیرے تے میرے تے راضی ٹر جاوے ماتمی عزدارو اوکھی جی 70 تے آدن بستر ہک بنا آج ہے عید علی رات ہوندی ہے ماں تے بہنان دے حصے دی رات اسڈو میں بھیرا ہک بے دے گل اچ بئی پا کے ماں تے بہنان دے حصے دے وین کرے سے مومنہ چراغ بند کیتے دروازہ بند کیتے تالا بند کر کے آئیے سینچ ادھ رات لے حارس ملون آئے سواری تھکی ہوئی پسینے تو شرابور مومنہ کھانا پیش کیتا ہے ادنا کھاندہ اد یہ کیوں نہ کھاندہ اد لبسن تکھاساں پوچھ دیئے کون ظالم آدھے مسلم دے یتیم مہمان نواز لوگ بیٹھے ہو اتھائی میرے بابے اور جملہ پڑھ دیں بھائی مہمان بڑھا کے سمائی تا آپ کھڑی آئی نا اشارہ تن پہ سمجھیں دیئے ادھیے حیاء کر کوئی پیا کھلاوے بطول دیوال تو نہ کھلا اے ظالم ستا نہیں اس طرح آپ دی حالت لیتا ہے اڈو ہے عید والی رات تے شہزادیاں کو ماں خواب اچ مل لیے اما دے وین بلند وین ابراہیم دے وین بلند وین اد بیٹھے محمد جا گھوڑے میں ماں مل لیے ماتمی دارو محمد بھیرا دے گل اچ بئی پائیں آدھتے کو اممہ مل لیے میں کچھ جائے آدھی آئی قاتل دے گھار سام پہو ماتمی عزدارو اممہ دے وین حرامی دے کنت روان دی آواز گھر علی میں بیٹھا جگہیں دے آدھ بیٹھے جاگئے کہیں دے بالے آدھی ایک کمینہ سامپو کہیں ہمسایاں دے بالوں سے ظالم جھنک دے کیا دے لے جد سیندے اے رلے ہوئے یتیم آدھے ان لگ دائے میرے مکان دے چھت ہے علمان یار چھوٹے بچے نے ماتم کردہ رہے ایک ماں دی جھولی دی تربیت ہے جڑا مکانی مجلس سے جایا بیٹھا ہے آدھے جلدی کار میں نے اتلے مکان دیا چابیاں دے بھائی ادنان بھائی مدار انام 17 تے ملک جو میرے حصے دیا مجلسہ مکمل ہویا آپ میری لاہور علی سین عزدارن و خیرات رے میں نے خیرات رے اس ظالم وزنی تازیانہ چاہیا ہے آکے مومنان تازیانے کھڑا مریں گئے نام تازیانہ مومنہ مٹی دے جان پہے مدینے دو منہ کر کیا دیئے زہرہ میرے واسم گئے آدھیے کو جانت علمان کربلا یار حوصلے نال ماں حسین دی راضی ہوئے اجن ڈھیر ساری منظر ران دیئے جڑ عزدار ماتمی آئے بیٹھے ہو عزدار و چابیاں تو انکار ہویا ہے اس ظالم وزنی پتھر چھایا ہے چھوٹی اولاد آلیا آؤ کہ تالت ضربہ کھڑا مرندہ ہے ایویں پردہ رانا مرندہ تالت آؤ لگ دیا ماد جگر دیا ہے او جوانو تالت
دا مریندا ہے سید کئی ویلے اون دیوار نال کئی ویلے اون دیوار نال اتنا جان دے آئے جو عرب دے لوگ مہمانات ظلم نہیں کریں وجہ منہ تے ہاتھ دیندا رہیا ہے چھوٹا دے تیرے مہمان آئے مہمان لفظ آئے ایدہ نجسات ظلفائیں جائے جیویں جیویں ہاتھ چیندہ آئے تلیاں ہوائے کٹی دیا آئے ان مدے دیواس موت گئے ہاتھ جوڑ کے پیاد یتیم بھی ہاتھ اسیر بھیا تے مان رب دینا سوال کر جتنا علمان ماں حسین درادی ہوئے بھائی ادنان کربلا بن گئی ہے اجر 70 اوکھی ہے میرا ڈر بھی لگ جائے درجات بلند ہوئے میرے باپ اور یہ بند پڑھائی مجلس مک گئی آئی اس ظالم متو نہ پائے جتماؤ کنگیاں نے دی آئی وہ پڑھ دے آئے منو سکام دے پنجے وچا تے دو ننے بول پھاس گئے ماری اے گئی چھاڑ ظلم دی ظالم رخ ساریاں تھے علمان ہو گئی آئی میرے حصے دی مکان اگر عزدار آئے پہ کر دینا مطب پردے چاہیے جوڑی دی ماں کے دکھ لکایا نہیں ساری راہ شہزادے ستون قید رہے جلال پر بھٹیاں عالم پر آلے اور عید دے چڑھ پہ آئے جڑے عید دے اولاد نال خوشیاں کر دے اور ہر کئی نمے کپڑے پائیں پترانوں پوائیں انگلیاں پکڑ کے مسجد آلے پاس تر پائیں مسلم دے یتیم آندے بہندے درا دے دے رہے اور جیڑا بندہ دے ساری زندگی میں مجلس سجراوان نہیں آندا آج 6 محرم زندگی دا پتہ کوئی نہیں او ماتمی عید نماز پڑھن دے بعد ہر مسلمان سنت ابراہیمی واسطے جانور دی رسی نہ پیے جلال پرالے و ظالم لگا آیا ہے اس مسلم دے پتران دے گالے جے رسیاں پائی آئے آج مسلمان جانور کو میں مسلم دے یتیم اے دی 7 سالہ دی بھی ہے جیڑی مکان دی چھت چڑھ گئی ہے آدھی کوفے آلے بھاجا او میرے مہمان علمان پڑھا یہ چھوڑ دے پڑھا روایت ہے اجازت اگر عزدارہ دی اجازت ہے سید آدھا معافی منگے سید مجلس موجود ہے سید کو معافی منگے ستر آدھا لائے دریا دے کنارے آدھے جلدی کرو چولے لہاؤ وڈے شراد چولا لہایا ہے دیدہ ہاتھ اللہ ماتمست بنائے وہ ماتمیوں وڈے چولا لہائے چھوٹے دے ہاتھ پکڑا دروگ گئے مجلس سے بعد گھر لگا بنجے تیرا 5 سالہ نہ پتر ہوئے دروازہ بند کر لوے پتر نہ جھڑک دے کیا کہ چولا لہا تیرا پتر اس پاس دوڑ سی جنہیں ماں بیٹھی ہو سی اس جھڑک نہیں دیتی اس لور نہ تماچا مارا ہے وجہ کھڑا دے پاڑ انا للہ لہجا چولا تیرا دے کھلے سجڑا دا اسما کو جیدے اچھا ہاتھ نہ جوڑو دینا ہاتھ اللہ ماتم مست بنائے ماتمی عزادار بہے کے سارے عزادار دوئے ہاتھ سارت رکھسو میں وین پڑا زندگی دا پتہ نہیں اس ظالم ظلم مدھایا ہے چھوٹا شہزادہ مٹی تے جھڑائے وجہ رو کیا دے نامار ظالم آج دین ہاڑے میڈا ویر چھوٹا ڈاڈ علمان یار سینہ پیارا نہ کر سر پیارا نہ کر رو کے پیادہ ہے نامار ظالم آج دین ہاڑے میڈا ویر چھوٹا ڈاڈا بیمارے رو کے پیادہ ہے ٹور نہیں سکتا تینے پیر زخمی دردہ وجہ ہے میرے علمان یار حوصلے نال ستر چاچا اگلی اوکھی ہے جڑا بندہ اجے تک شامل نہیں ہویا انہیں مقدر دی بات ہے 70 تو میں بڑی لکھی پہ پڑھدا اس ظالم حیاء نہیں کیتا چھوٹا شہزادہ مٹی تے کھڑائے دیکھے بھیا دو کر کے اشارے ایک آنکھ ویرن موتے نہ مارے
اچھا آخری جملہ ہے بڑے بھیا چھوٹے کو ہاں نہ لائے رو کے بھیا دھائے او وطنہ دیا ویران